محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلا وربك لا يؤمنون فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. فلا وربك لا يؤمنون پس قسم ہے تیرے رب دی لا یؤمنون نہیں ہیں ایمان والے حتی یحکموک یہاں تک کہ حاکم تسلیم کر لیں تینوں فیما شجر بینہم اس چیز دے درمیان جو جھگڑے ہیں مابین انہاں دے ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت پھر ناکام وچ اپنے دلاں دے کوئی تنگی تیرے فیصلے تھی وَيُسَلِّمُوا تَسْلِيمًا. اور قبول کر لیں قبول کرنا سامعین محترم، اللہ سبحانہ و تعالی کی عظیم الشان اور عظیم البرکت کتاب کے وچوں جس کو رحمت مقام کا ترجمہ میں اس وقت
عام فہم اپنی اور تو ساڈی پنجابی زبان دے اندر تو ساڈے گوشت گزار کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک الاقلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 5واں سپارہ، سپارے دا رکوع چھٹا، سورت دا نام سورہ نساء، سورت دا رکوع نام اللہ اللہ۔ اللہ والو گزشتہ خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے اللہ الرحمن دے مقدس اور سچے قرآن پاک دے فضائل اور حقوق بیان کیتے سر۔ اسے دی مناسبت دے وجہ تو آج میں تواڈے سامنے حدیث اور سنت دی اہمیت بیان کرنا چاہتا ہوں۔ دنیا دے اندر توجہ میری طرف ہے سکتا انا للہ دنیا دے اندر جتنے بھی مذاہب نے انہوں نے کہاں کرنا ہے، مذاہب باطلہ نے یا مذہب حق ہے، تمام دے تمام جملہ دے جملہ سبھی دے سبھی اپنے اپنے مقام سے اس بات دے دعوے دار نے کہ نجات پانی ہے تے اساں پانی۔ یہودیاں نو پوچھ کے دیکھ لو، اور اس بات دے مدعی نے کہ جنت بنی ہے تے یہودیاں واسطے بنی ہے۔ نحن ابناء اللہ و احباؤہ، اسی تے خدا دے پتر ہاں، او دے بڑے پیارے ہیں۔ اپنی اولاد نو خدا دوزخ وچ نہیں پا سکتا، اے انہاں دا دعویٰ قرآن پاک نے نقل فرمایا۔ عیسائیاں نو پوچھ کے دیکھو، وہ کہندے نے کہ میاں
بہشتاں تے تیار ہی ساڈے واسطے ہوئیاں. سکھاں نو پوچھ کے دیکھو کہندے نے کہ باغات دی سیر ہی اساں کرنی. ہندو آندے نے کہ جنت دیاں ساریاں نعمتاں تیار ہوئیاں نے تے ساڈے واسطے تیار ہوئیاں. اسلام دے اندر اتنے فرقے اور اتنے مذاہب نے. آمنہ دے لال پیگر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی اسرائیل دے 72 فرقے بنے، میری امت دے 73 بن کے رہ گئے. ذرا غور فرمانا، یہ 73 فرقے جڑے بننے نے 73 دے 73 ہی دعویٰ کرتے نے کہ اسی جنتی ہیں. اے میں چلیا آ رہا سا جی ٹی روڈ تے ایک جلسہ ساڈے گوانڈ ہو رہا ہے، کالے جھنڈے ٹنگے. وہ آندے نے بادشاہ بہشت بنی ہے تے ساڈے واسطے. چکڑال بھی کہندے نے جنت میں جانا تے اساں. پرویزی آندے نے رب نال ملاقات ہی ساڈی ہونی ہے. اویا مرتد مرزائی آندے نے کہ ساڈے بغیر دنیا اتے بخشے ہی کوئی نہیں. مشرک آندے نے اسی جنتیاں، بدتی آندے نے اسی جنتیاں، بریلوی آندے نے اسی جنتیاں، دیوبندی آندے نے اسی جنتیاں، اہل حدیث آندے نے اسی جنتیاں. اج رب دے قرآن کولوں فیصلہ لینا ہے. ہر بندہ آندا کہ سیدھے رستے تے میں. بے نماز نو پوچھئے وہ آندا جی جنتا تے ہے نہیں ساڈے واسطے. نمازی آندا اسی ایویں ٹکرا مارتے پھرنے ہیں. چور ڈاکو آندے نے غفور الرحیم ہی ساڈے واسطے. اور ساتھ تے نیکوکار آندے نے غفار ستار ساڈے واسطے. آج رب دے قرآن کولوں اے پوچھنا ہے کہ اے کلام رحمان، اے رحمان، اے صاحب قرآن، سانو اے دسو کہ رب کیویں ملدا ہے، خدا دی رضا کیویں حاصل ہوئے گی، ایمان کنوں آندے نے، جنت دا حصول بہشت دا دخول کنج ہوئے گا، صراط مستقیم کی ہے اور کیڑے لوگ صراط مستقیم تے گامزن نے. اے اللہ دا قرآن اور محبت نال پیار نال قرآن سنو. آج فیصلے بڑے ہون گے اور انشاءاللہ العزیز تسی کسی نتیجے تے پہنچے جا. اے رحمان دا قرآن سپارہ نکل آیا تیسرا. آواز آندی ہے
قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ پیار نال قرآن سنو اور بڑے ہوش نال ایدہ ترجمہ نوٹ کرو۔ قل اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تسی آپ اعلان فرما دیو ان کنتم تحبون اللہ، اے دنیا دے لوگو اگر تسی خدا نو اپنے تے راضی کرنا چاہتے ہو، خدا دے محب بننا چاہتے ہو، خدا نال محبت کرنا چاہتے ہو، خدا دے محبوب بننا چاہتے ہو یا خدا نو محبوب بنانا چاہتے ہو، فاتبعونی یحببکم اللہ، پھر میری پیروی کرو، میری پیروی کرو۔ قرآن فاتبعونی رب تک پہنچن دا ایکو ہی ذریعہ تے ایکو ہی رستہ ہے، فاتبعونی جنت تک پہنچن دا ایکو ہی ذریعہ تے رستہ ہے، اور بہشت دخول دا ایکو ہی ذریعہ تے سبب ہے، فاتبعونی یحببکم اللہ، میری پیروی کرو، فتبعونی میرے پیچھے لگ پو، فتبعونی میرے آگے لگ جاؤ، یحببکم اللہ، اللہ تانوں اپنا محبوب بنا لوے گا۔ فرمایا فتبعونی یحببکم اللہ، تسی میرے پیچھے لگ جاؤ گے اللہ تانوں اپنا محبوب بنا لوے گا، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اور تواڈے سارے گناہاں تے معافی دے قلم پھیر دے گا، وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اے اعلان خداوند، پتہ لگا کہ نجات دا ایک کوئی رستہ تے ذریعہ ہے کہ امام الانبیاء، حبیب خدا، خطیب الانبیاء، خاتم الانبیاء، صاحب کعبہ قوسین او ادنا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تابعداری تے اطاعت اختیار کر لی جا۔ ہر بندہ دعویٰ کرتا ہے کہ میں چنگا ہاں، میں جنتی ہاں، اج فیصلہ ہو جانا ہے کہ کون لوگ اس رستے تے نے جیڑا رستہ مکے مدینے تو ہو کے حوض کوثر تے جاندا ہے، حوض کوثر تو ہو کے بہشتاں تک پہنچنا، اللہ تانوں اس رستے تے چلا ہے۔ اے رستہ جو دسنا ہے، راہ بڑے نے لوکاں ملے، کوئی ایتھوں تردا تے اندرا گاندھی دے ملک نو جاندا، تردا تردا بریلی پہنچ جاندا، کوئی انج نو تردا تے کوفے جا پہنچدا، کوئی ادھروں تردا تے میاں پاک پتن پہنچ جاندا، کوئی اوس گٹھوں اٹھدا تے وہ اجمیر جا پہنچدا، اور کوئی ادھروں تردا تے قادیان جا پہنچدا۔
ہائے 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 ہائے، کوئی ادھروں تردا تے بغداد جا پہنچدا، کوئی ادھروں اٹھدا تے نجف اشرف جا پہنچدا، اور وہابی اٹھتے نے مکے مدینے جاندے نے، اور انشاءاللہ جیڑا مکے مدینے جائے گا حوض کوثر تے جائے گا، حوض کوثر تو خدا دیاں جنتاں وچ جائے گا۔ اللہ تواڈے نصیب چ فرما۔ سودا اپنا اپنا، مسلک اپنا اپنا، دعوت اپنی اپنی ہے، فکر اپنی اپنی ہے، نیاں بلاوا اپنا اپنا ہے، ہائے ہائے ہائے، نسبت اپنی اپنی ہے، پیغام اپنا اپنا ہے، پکار اپنی اپنی ہے، شہرا اپنا اپنا ہے، آوازہ اپنا اپنا ہے، نکارہ اپنا اپنا ہے، عقیدہ اپنا اپنا ہے، رستہ اپنا اپنا ہے، پر اساں تے اج یہ دسنا ہے کہ رستہ کیڑا صحیح رستہ ہے۔ جگاں دے پیر جناب محمد الرسول اللہ، گج کے کہو صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے میرے پیغمبر تے تیرے رسول لیٹے نے، اونا دے روضہ پاک تے کروڑا رحمتان نازل فرما۔ پروانے ہوں اے ذرا پیغمبر دا ایک فرمان نوٹ کر لینا، کہ میرے ہاتھ وچ مشکات شریف ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان، اج دل دیاں تختیاں دماغ دیاں پھٹیاں تے لکھ کے لے جانا۔ اس روایت دے راوی نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ، قال خط لنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطا ثم قال هذا سبیل اللہ ثم خطا خطوطا عن جميعنا وعن شماله وقال هذه سبل على كل سبيل منها شيطان يدعو إليه وقرأن على صراطي مستقيما فاتبعوه۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن انج کر کے سیدھی لکیر کھچ دینے، میرے وال دیکھو ذرا، انج کر کے لکیر سیدھی کھچ دینے، تے لکیر سیدھی کھچ کے تے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم او دے سجے بھی لکیراں کھچ دینے، تے انج کر کے کھبے بھی لکیراں کھچ دینے، تے نبی پاک علیہ السلام فرماندے نے، آ جیڑی سیدھی لکیر ہے اے ھذا سبیل اللہ، اے آ جیڑی سیدھی لکیر ہے اے رب دا رستہ جے، اے رب دی راہ جے، اے میری راہ جے، اے رب دی راہ جے، تے آ جڑیاں کھبے تے سجے ڈنڈیاں لکیراں نے، فرمایا اے میری تے رب دی راہ نہیں جے، اے شیطان دے راہ جے۔ اللہ تعالیٰ شیطانہ دے راہاں تو بچا، اے گمراہی دے رستے نے جڑے سجے کھبے نے، سیدھی سڑک ہوئے جی جڑی جی ٹی روڈ شہرائے اعظم تانوں مکے تے مدینے پہنچا دیندی ہے، اللہ سارے مجمع نو اس جی ٹی روڈ تے چلا جڑا مکے مدینے پہنچادا۔ اجے نہیں سمجھے، آؤ میں سمجھا دیواں۔ آمنہ دے لال پیکر حسن و جمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس طرح کر کے بیٹھے نے، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ
اے مشکات شریف میرے ہاتھ وچ ایک تورات دا نسخہ پڑھ رہے ہیں. پروانیوں ذرا ہوش نال خطبہ نوٹ کرنا. اے تورات دا نسخہ پڑھتے ہیں پہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نظر پہ جاندی ہے. ہائے ہائے آپ دے چہرے تے غصے دی آثار نمایاں ہو جاندے نے. تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بھی نظر پہ جاندی ہے. اور صدقے جاواں صدیق نہ تیری شان عظمت تے فراست تے سمجھ تو تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے فقال ابو بکر سکلت کسواکلو اے عمر تیری ماں تینو گم کر دے وے ما ترا بے وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور تو نبی پاک علیہ السلام دے چہرے وال کیوں نہیں ویندا پیا؟ عمر تینو تیری ماں گم کرے تو تورات پیا پڑھنا تے نبی پاک علیہ السلام دا چہرہ نہیں ویندا. نبی پاک علیہ السلام دا چہرہ جڑا ہے وہ غصے دے نال ٹمٹما رہا ہے. فنظر عمر الى وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے چہرے ول ویندے نے تے کی ویکھ کے کہندے نے فقال اعوذ باللہ من غضب اللہ وغضب رسولہ. اللہ میں تیری پناہ پکڑنا تیرے غصے تو تے اپنے پیغمبر محمد تے غصے تو. تنال فرماندے نے رضینا باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبی. فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذی نفس محمد بیدہ لو بدا لکم موسیٰ فاتبعتموہ وترکتمونی لَضَلَلْتُمْ عَنْ سَوَاءِ السَّبِيلِ. اے میرے عمر گل سن لے والذی نفس محمد بیدہ منو اس خدا دی قسم جد ہاتھ وچ میں محمد دی جان ہے. اگر اے تے تورات جڑی تو پڑھنا پیا اے جدے تے نازل ہوئی ہے موسیٰ پیغمبر بھی آ جائے او پیغمبر بھی آ جائے فرمایا او جب تک میری پیروی نہیں کر لوے گا انہوں بھی کوئی چارہ کار نہیں ہوئے گا. اور پتہ لگا آج جے نبی موسیٰ آ جائے خدا دی قسم اٹھا کے کہنا وا وہ اپنی نبوت نہیں چلا سکے گا اور جنت وچ نہیں جا سکے گا جب تک آمنہ دے لال دی تابعداری نہ کرے. عیسیٰ علیہ السلام نے قرب قیامت نازل ہونا ہے اور عیسیٰ علیہ السلام نے بحثیت نبی نازل نہیں ہونا اپنی نبوت دا سکہ نہیں چلانا انہیں آمنہ دے لال دا تابعدار بن کے رہنا ہے. پتہ لگا کہ اس ویلے قیامت دیاں کندھاں تک اگر کوئی نجات دا ذریعہ ہے ہر ایک واسطے تو امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دی پیروی ہے حدیث دی پیروی ہے میرے مصطفیٰ دی اطاعت ہے قرآن دی تابعداری ہے. جیڑی چیز اس تو ود کے ہوئے گی جو کتاب و سنت و تجاوز کرے گا پاویں عبادت دا رنگ لگے نیکی دی نیت نال کرے منو کعبہ دے خدا دی قسم ہے رب دے دربار دی اندر او دی ہر نیکی تباہ تے برباد ہو جائے گی. مچھر دے پر دے برابر بھی او دی قیمت نہیں پوے گی.
تسا کہنا ہے جناب کتنے لکھیا ہے؟ آؤ میں رب دا قرآن پیش کرا، پتہ نہیں کی مصیبت چلتی سپیکر بہ جاندہ۔ اے سپارہ دیکھو جی، غالباً سورت دا نا، ہاں اے سنو، سپارہ 16واں نکل آیا ہے۔ اللہ میں تیرے قرآن تو قربان جاواں، لکھ ورا میں صدقے جاواں۔ سورہ کاف ختم ہو رہی ہے، سبحان اللہ سبحان، آواز آندی ہے، مولا فرماندے نے قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا۔ اللہ فرماندے نے بعض لوگ نیکیاں کرتے ہیں، اپنے والوں نیکیاں کرتے ہیں، سانو ثواب ملے گا۔ سنا اور میاں ایک آدمی نیکی کردا ہے اور قرآن تے حدیث وچ عمل نہیں، قرآن تے حدیث وچ دا ثبوت نہیں، اپنے والوں ثواب سمجھ کے کردا ہے۔ اے اللہ دا قرآن اعلان کردا ہے، رب دے قرآن نے دہائی دے دیتی ہے۔ مولا فرماتے ہیں اولئک الذین کفروا بآیات ربہم ولقائہ فحبطت اعمالہم۔ انہاں لوکاں نوں انہاں دیاں نیکیاں دا کوئی بھی ثواب نہیں ملے گا۔ حبطت اعمالہم، انہاں دے عمل سارے ضائع تے برباد ہو جائیں گے۔ فلا نقیم لہم یوم القیامت وزنا۔ جویں کافر تے مشرک نو او دیاں نیکیاں دا ثواب نہیں ملے گا، اللہ دا قرآن کہندا ایویں بدعتی نو بھی او دیاں نیکیاں دا ثواب نہیں ملے گا۔ جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی کوئی معمولی حیثیت نہیں، اور میرے مصطفیٰ دی جب تک مور نہیں لگے گی نیکی نیکی نہیں بنے گی۔ بولو نیکی نیکی نہیں بنے گی۔ یہ ہے مسلک اہل حدیث۔ تسا کہنا دلیل دے بغیر بات نہیں چلے گی، میں قدم نہیں اٹھاواں گا۔ اور سنو ذرا، ایمان نہ دسو نماز پڑھنا نیکی ہے کہ نہیں؟ بولو سنو، جیڑی نماز تے جیڑا روزہ نبی دی سنت دے خلاف ہے کوئی نیکی نہیں۔ اے سنو، میرے ہاتھ وچ مشکات ہے، تسا آکھنا جی یہ کتھے گل لکھی ہے؟ اللہ جتھے تیرے پیغمبر تے میرے آقا لیٹے نے اونا دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرما۔ پروانیوں یہ جڑی روایت ہے بخاری شریف تے مسلم شریف کی ہے، تے اس روایت دے راوی کون نے؟ حضرت انس بن مالک آخو رضی اللہ تعالی۔ ٹیپ ریکارڈاں والے اچھی طرح ریکارڈ کرنا اج دے خطبے نو، اور سامعین اچھی طرح سماعت فرمان اج دے بیان نو۔ وَأَنَا أَنَسٍ قَالَ جَاءَ ثَلَاثَةُ رَهْطٍ إِلَىٰ أَزْوَاجِ النَّبِيِّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ۔ اہل حدیث دا سٹیج قرآن بھی سنی جاؤ تے نبی دا فرمان بھی سنی جاؤ۔ یسألون عن عبادت النبی صلی اللہ علیہ وسلم فلما اخبروا بها كأنهم تقالوها فقالوا أين نحن من النبي صلى الله عليه وسلم
فقد غفر الله له ما تقدم من ذنبه وما تأخر فقال آدم أما أنا فأصلي الليل أبدا وقال الآخر وما أصوم النهار أبدا وقال أفطر وقال الآخر أنا أعتزل النساء فلا أتزوج أبدا فجاء النبي صلى الله عليه وسلم إليهم فقال أنتم الذين قلتم كذا وكذا أما والله إني لأخشاكم لله وأتقاكم له لكني أصوم وأفطر وأصلي وأرقد وأتزوج النساء فمن رغب عن سنتي فليس مني متفقن علیہ۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے 3 بندے نبی پاک علیہ السلام دیاں بیویاں دے کول آئے، نبی علیہ السلام دے متعلق ازواج مطہرات نو پوچھ دے میں کہ نبی علیہ السلام دے دن رات دے اعمال کی نے، آپ نماز کیویں پڑھدے نے، روزے کیویں رکھدے نے۔ ازواج مطہرات نے دسیا کہ نبی پاک علیہ السلام اینیاں نمازاں پڑھدے نے، انج کر کے روزے رکھدے نے۔ انہاں 3 بندیاں چوں کہن لگا او جی نبی علیہ السلام تے 5 نمازاں پڑھدے نے دن رات وچ، او بخشے نے میں دن رات اور کوئی کم نہیں کرنا، اور کوئی کاج نہیں کرنا، میں 8 پہر 24 گھنٹے نماز ہی پڑھدا رہاں گا۔ اور ایمان نہ ہن مینوں دسنا جے اہل ایمان آئے ہو، اے نماز پڑھنا کم پیڑا کہ چنگا؟ بولو۔ انہاں 3 چوں ایک آندا کہ میں ہر وقت نماز پڑھاں گا، تے دوجا ادھروں بولیا او کہن لگا کہ میں 12 مہینے روزے رکھاں گا، 12 مہینے روزے رکھاں گا۔ ایمان نہ دسو اے روزے رکھنا کم چنگا کہ نہیں؟ ایک تیسرا سی نالو کہن لگا کہ نبی علیہ السلام بخشے بخشوائے نے تے میں تے نکاح نہیں کرنا، نکاح بندہ کرے بیوی آندی ہے، او دے اخراجات نے، او دے لوازمات زندگی نے، او دے حقوق نے، جتی کدی نہیں، کدی دوپٹہ نہیں، کدی آٹا نہیں، کدی مرچ نہیں، کدی لون نہیں، کدی تیل نہیں، اگوں بچے پیدا ہو جاندے نے، مصروفیات ود جاندیاں نے۔ میں ساری زندگی نکاح نہیں کراں گا، دن رات رب دی عبادت وچ رہاں گا۔ ایمان نہ دسو نیت چنگی ہے کہ نہیں؟ یہ گلاں 3 پہ کرتے ہیں، گلاں کرتے ہیں تے جگاں دے پیر اچانک آ جاندے نے۔ آپ بیویاں نے دسیا کہ سونیا اے بندیاں نے 3 نے سوال کیتا ہے، اساں جواب دیتا ہے۔ اگوں انہاں وچوں ایک نے آکھیا کہ میں دن رات نماز پڑھاں گا، ایک نے آکھیا 12 مہینے روزے رکھاں گا، ایک نے کہا میں ساری زندگی نکاح نہیں کراں گا۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اور میں نماز بھی پڑھنا، میں وقفہ بھی پڑھنا، میں روزے بھی رکھنا، بیویاں دے حقوق بھی پورے کرنا، دنیا دے حقوق بھی پورے کرنا، روزے بھی رکھنا، چھڈنا بھی۔ جیڑا آدمی میرے تو ود کے کم کرے گا میری امت وچوں ہی نہیں۔ بولو میری امت وچوں ہی۔ پتہ لگا میرے مصطفیٰ دا فیصلہ ہے کہ جیڑا آدمی مصطفیٰ تو ود کے نماز پڑھے، ود کے روزے رکھے، وہ مصطفیٰ دی امت وچوں ہی نہیں، مصطفیٰ دی امت وچوں اہم مسئلہ کہہ لیں۔ میرے تو جڑا ود کے کم کرے گا یا ایسا کم کرے گا جدے تے آمنہ دے لال دی مور نہیں لگی، کعبہ دے خدا دی قسمیں رب دے دربار تے مردود ہو سکتا ہے، مقبول نہیں ہو سکتا۔ رب نو جاندا ایکو ہی رستہ ہے، میرے مصطفیٰ علیہ سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس۔ رب نو جاندا ایکو ہی رستہ ہے، میرے مصطفیٰ
علیہ الصلوۃ والسلام دا رب نو منان دا ایک ہی ذریعہ ہے، وہ آمنہ دے لال دی تابعداری ہے۔ اے ہے اللہ دا قرآن، اے ہے پیغمبر دا فرمان۔ ہن سنو ذرا، اے نبی دا فرمان سنیا، رب دا قرآن سن لو۔ ایک اور مقام نوٹ کرو، ساری ایتاں اسے مضمون دیاں آ جان گیاں۔ اے سپارہ پنجواں نکل آیا ہے، اللہ تیرے قرآن تو قربان جاواں۔ آواز آندی ہے مولا فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اللہ انہاں ساریاں دے سینے قرآن دے نور نال منور فرما۔ سنو ترجمہ، آواز آتی ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جیڑا اللہ تے او دے رسول دی اطاعت کردا ہے، فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ کہو سبحان اللہ۔ اور جڑا اللہ تے او دے رسول دی اطاعت کردا ہے، اللہ فرماندے نے قیامت دے دن وہ لوگ انعام یافتہ لوکاں دے نال ہون گے، من النبیین، او نبیاں دے نال ہون گے۔ اللہ تعالی نبیاں دا ساتھ نصیب فرمائے۔ من النبیین والصدیقین، صدیقاں نال ہون گے، والشہداء شہیداں نال ہون گے، والصالحین نیکاں نال ہون گے، وحسن اولئک رفیقا۔ رب فرماندے نے ساتھ چنگا دے نبیاں والا، اللہ سب نو ساتھ نصیب فرما۔ اے ساتھ کنو نصیب ہونا؟ من یطع اللہ والرسول، نبی دی تابعداری۔ اجے نہیں سمجھے، اجے نہیں سمجھے، آؤ میں قرآن پاک دا ایک اور مقام پیش کرا، اطاعت رسول دا مسئلہ حل ہو جائے۔ آواز اے بھی سپارہ پنجواں نکل آیا ہے، اور صدقے جاواں سپارے دا رکوع 8واں نکل آیا ہے۔ آواز آندی ہے من یطع الرسول، من یطع الرسول فقد اطاع اللہ ومن تولی فما ارسلناک علیہم حفیظا۔ محمد کا فرمان، فرمان خدا کا، کہو صلی اللہ علیہ وسلم۔ محمد کا فرمان ہے، فرمان خدا کا، محمد کا فرمان ہے، فرمان خدا کا، محمد ایسے آتا ترجمہ، محمد کا فرمان ہے، فرمان خدا کا، جو منشا خدا کا وہی مصطفیٰ کا۔ محمد کا فرمان، فرمان خدا کا، جو منشا خدا کا وہی مصطفیٰ کا۔ اور ایک اور انداز، ہائے ہائے، وہ اپنی بولی چاہتا ہے۔ محمد کی جس دل میں الفت نہیں ہے، محمد کی جس دل میں الفت نہیں ہے، سمجھ لو کہ وہ جنت کن قسمت نہیں ہے۔ محمد کی جس دل میں الفت نہیں ہے، نصیب اس کو قطعاً اور جنت نہیں ہے۔ میرے برادر،
ایک اور اٹھدا وہ اپنی بولی چاہتا صدقے جاواں قربان جاواں وہ آندا خدا نو منانا محمد نے دسیا صلی اللہ او خدا نو من قل ان کنتم تحبون اللہ خدا نو منانا محمد نے دسیا او دیدار پانا محمد نے دسیا صلی اللہ علیہ خدا نو منانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا او کلمہ شہادت سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا ہائے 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 او کلمہ شہادت سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا خدا نو منانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی اور بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھوانا پیانا محمد نے دسیا اور بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھوانا پیانا محمد نے دسیا او آیا یتیمان نو دیون تسلی او آیا کاموں کی والیا او آیا یتیمان نو دیون تسلی تے سینے لگانا محمد نے دسیا او چکلے شرابا او چکلے شرابا جوے چوریاں تھی اور بچنا بچانا محمد نے دسیا خدا نو منانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا جیڑا کم مصطفیٰ تو ود کہوے میرے آقا دی سنت دی مور نہیں لگی پاویں نیکی تے عبادت کردا رب دے دربار قبول و منظور نہیں ہو سکتا آتے نو سناواں اگے نماز دے متعلق سنیا روزے دے متعلق سنیا ایمان نہ دسو قربانی کرنا نیکی ہے کہ نہیں پر جے مصطفیٰ دی سنت دے خلاف ہوئے تے بولو نیکی تو سا کہنا کتھے لکھیا یزدان بخاری شریف عید بکرا دا دن ہے توجہ میری طرف بکرا عید دا دن ہے میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا عید دی نماز پڑھو تے پچھوں قربانی یہی سنیا جے نا ایک صحابی آیا آن کے کہندا اے جگاں تے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم سونیا میں آج ایک کام کر کے آیا آقا فرماندے نے کی سونیا فجر دی نماز پڑھی تے دل وچ خیال آیا کہ عید دی نماز پڑھ دیا پتہ نہیں کنی کو دیر ہو جانی ہے تے جانور گھر سی خریدیا قربانی دا آقا دل وچ خیال آیا میں نو ذبح کراں ویلا جواں اینو ذبح کراں گوشت بنایا گوشت بنا کے تے میں محلے چ غریباں مسکیناں نو ونڈ کے آ گیا واں تاکہ بھوکے نہ رہن ہن میں عید دی نماز پڑھن واسطے آیا ایمان نہ دسو کم چنگا کہ نہیں نیت بھی چنگی ہے کہ نہیں نیت صحابی دی بڑی چنگی ہے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے لانو سو لگا او تیری قربانی جڑی ہے او عید دی نماز تو پہلو کیتی او قربانی ہوئی نہیں اچھی بولو قربانی انہیں 6 مہینے پہلو جانور ذبح کیتا سی مہینہ پہلو کیتا سی 10 دن پہلو کیتا سی
5 दिन पहलों कीता सी, 1 दिन पहलों की ना ना ना, दिन ईद दा घंटा 2 घंटा पहले पिछों दा फर्क पै गया। वो जानवर ज़िबा करना सी 8-9 बजे ईद की नमाज पढ़ के, कर लिया 5-6 बजे। मेरे मुस्तफा ने फरमाया तेरी कुर्बानी हुई नहीं। मैं आख्या ईद की नमाज पढ़ के करनी है, तू पहलों की तेरी कुर्बानी नहीं हो। यह है मसलक अहल हदीस। नहीं समझे, नहीं समझे, आओ समझावा। मेरे ते तुहाडे प्यारे अली रजी अल्लाह तआला अन्हो अपनी खिलाफत का दौर है। ईद की नमाज पढ़ाने वास्ते गए ने, खुले मैदान च गए ने, मजमा इकट्ठा हो गया। ईद की नमाज तो पहले एक आदमी मजमे च उठदा है, अल्लाह अकबर कह के नफल नीत लेंगे। अली मुर्तजा की नजर पै गई, फरमाया कौन है जो ईदगाह दे विच आके ईद की नमाज तो पहले नफल पढ़न लगा। कहने वाले कहा जनाब फला आदमी है। मेरे अली ने फरमाया कि मेरे मुस्तफा दा जे कफन मैला नहीं होया। और सुन, ईद की नमाज तो पहले भी कोई नमाज नहीं, ईद की नमाज के पिछों भी कोई नमाज नहीं। जड़ा पढ़ेगा मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दे अली मुर्तजा ने फरमाया ओदा अमल मरदूद हो जाएगा, ओदा अमल। काबा दे खुदा दी कसम उठा के कहना नफल पढ़ने नेकी सी। सहाबी ने समझिया, उस शख्स ने समझिया कि वेला वेला अजे टाइम है, मैं नफल पढ़ लवा। अली मुर्तजा ने रोक दिता, फरमाया चूंकि नबी अलैहिस्सलातु वस्सलाम ने ईदगाह में आके ईद की नमाज तो पहलों पिछों नफल नहीं पढ़े। जड़ा पढ़ेगा वो बिदती हो जाएगा, जड़ा पढ़ेगा वो नबी तो वध के काम करने वाले नूं सवाब मिल सकता, अमल रायदा जाएगा, बायस वबाल बन जाएगा, बायस इकाब ते आजाब बन जाएगा। यह है मसले अहल हदीस, यह है हदीस दी अजमत, फरमाने मुस्तफा दी शान। आ मैं तेनू मुकाम सुनावा। पंजवा निकल आया, सूरत दना सूरा निसा है। आवाज आती है वमन युसाके रसूला मिन बादि मा तबय्यन लहुल हुदा। ओ कौन बेनसीब बदनसीब है जेड़ा रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दी उल्ट चलदा है, आप दी मुखालफत करदा है। मिन बादि मा तबय्यन लहुल हुदा, ओदे वास्ते हदायत जाहिर हो जाती है, कुरान ते हदीस दे मसले वाजे हो जाते ने, किताबो सुन्नत बिल्कुल सामने मौजूद है। मिन बादि मा तबय्यन लहुल हुदा व यत्तबि गैर सबीलिल मुमिनीन। मेरे वाल वेख, मेरे वाल नहीं देखना ते कुरान दी ज़ियादत करी जा। व यत्तबि गैर सबीलिल मुमिनीन, और मोमिनां दे रस्ते दे भी खिलाफ चलदा है। मोमिनीन तो मुराद सहाबा दी जमात है। व यत्तबि गैर सबीलिल मुमिनीन, और सहाबा दे भी खिलाफ चलता है, खुलफाए राशिदीन दे भी खिलाफ चलता है। वयत्तबि गैर सबीलिल मुमिनीन नुवल्लिही मा तवल्ला। रब फरमांदे ने जिधरों फिरदा सी फिर देने आ, व नुस्लिही जहन्नम वसात मसीरा। फैसला खुदावंदी है। अहले सुन्नत वल जमात, अहले सुन्नत माना नबी दी सुन्नत वाले, वल जमात दा माना सहाबा दे तरीके वाले। अजे तक तुहानू अहले सुन्नत वल जमात दे माने दा पता नहीं। अहले सुन्नत दा माना नबी दी सुन्नत वाले, वल जमात दा माना सहाबा दे तरीके वाले। और मैं रब दा वास्ता दे के तुहाडे को पूछना चाहना वा, जो कुछ अजकल बिदात हो रही ने, ये मेले ने, उर्स ने, कबरां ते दीवे ने, कबरां ते मज़ारे, कबरां ते नियाजो नजरो नियाजे, कबरां ते चढ़ावे ने, कबरां दे मेले ने, कबरां दे उर्स ने, कबरां नू सजदे ने, कबरां दे तवाफ ने। हाय हाय हाय, और मियाँ ये कुल ने, तीजे ने, 40 ने, 7 ने, 11 ने, 12 ने, ये कूंडे ने, जुमेराता ने, मलूद ने, मिलाद ने। मैं पूछना वा सुन्नत विच साबित ने ते सहाबा तो साबित ने? सारे नहीं बोलते, थाने मैं ही जाना जदों जाना।
اور بولو سنت صحابہ تو ثابت نے اے ہے رب دا قرآن وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ او کیڑا ظالم بے نصیب ہے جڑا پیغمبر دے الٹ چلدا ہے من بعد ما تبین لہ الہدی اونوں اے پتہ ہے اونوں اے پتہ ہے اے میلاد تے مولود کوئی نہیں من بعد ما تبین لہ الہدی اونوں پتہ ہے عرس تے میلے کتاب و سنت وچ نہیں من بعد ما تبین لہ الہدی اونوں پتہ ہے کل تیجے چالیے ساتے سنت وچ کوئی نہیں من بعد ما تبین لہ الہدی اونوں پتہ ہے کونڈے پرنے قرآن حدیث وچ نہیں من بعد ما تبین لہ الہدی اونوں اے پتہ ہے قبراں دا طواف قرآن حدیث وچ کوئی نہیں من بعد ما تبین لہ الہدی اونوں پتہ ہے پکے مدار قرآن حدیث وچ کوئی نہیں من بعد ما تبین لہ الہدی اونوں پتہ ہے قبراں دیاں سجدے جڑے نے قبراں دے سجدے قرآن حدیث وچ کوئی نہیں من بعد ما تبین لہ الہدی اونوں ظالم نو پتہ ہے قبراں تے دیوے بال نے قرآن حدیث وچ کوئی نہیں من بعد ما تبین لہ الہدی اونوں پتہ ہے بریلویت کتاب و سنت وچ کوئی نہیں من بعد ما تبین لہ الہدی اونوں پتہ ہے غیر اللہ کو منگنا فریادہ کرنی قرآن حدیث وچ کوئی نہیں من بعد ما تبین لہ الہدی اونوں پتہ ہے قبراں تے بانگا دینیاں کوئی نہیں من بعد ما تبین لہ الہدی اونوں پتہ ہے اذان تو پہلے درود کوئی نہیں من بعد ما تبین لہ الہدی اونوں پتہ ہے کہ جمعہ دا خطبہ دے کے دینا قرآن حدیث وچ کوئی نہیں من بعد ما تبین لہ الہدی اونوں پتہ ہے کہ 11ویں اور کتاب و سنت وچ کوئی نہیں من بعد ما تبین لہ الہدی اونوں پتہ ہے جمعرات قرآن حدیث وچ کھانیاں پکانیاں کوئی نہیں پر کھائی جاندا پکائی جاندا مولا فرماتے ہیں نوَلِّهِ ما تولى اور جدھر پھریں گا تینوں پھیرتے جاواں گے وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا اے ہے اللہ دا قرآن زبان حبیب الرحمن میں تواڈے کو فیصلہ لینا ہے فیصلہ دے کے جانا اہل عقل آئے ہو اہل علم بیٹھے ہو اہل خرد آئے ہو اہل ایمان آئے ہو اہل اسلام آئے ہو اہل توحید آئے ہو اہل حدیث آئے ہو اہل سنت آئے ہو اہل انصاف دی دنیا ہے مینوں انصاف نہ دسو کہ میرے پیغمبر دے بیٹے فوت نہیں ہوئے اور بولو میرے آقا دے 4 بیٹے کنے بیٹے میرے وال تکنا میرے وال دیکھنا میرے مصطفیٰ دیاں 4 بیٹیاں میرے مصطفیٰ دیاں ایک وقت 9 بیویاں میرے مصطفیٰ دے 1,40,000 صحابہ 4 بیٹیاں تو 4 بیٹے میرے نبی دی زندگی چ فوت ہو گئے میرے نبی دی زندگی چ 4 بیٹے قاسم عبداللہ طیب تے طاہر 4 بیٹے 4 نام 4 بیٹے رب دیتے نبی دی زندگی چی فوت ہو گئے اور دسو نبی نے کل کیتے تیجے کیتے پتران دے 10ویں کیتے مصطفیٰ نے پتران 14 40 کیتے 10 نبی دیاں 4 بیٹیاں بہو جو 3 زندگی چ فوت ہو گئیاں زینب رقیہ ام کلثوم 3 زندگی چ وفات پا گئیاں چوتھی فاطمہ الزہرا مصطفیٰ دے 6 مہینے بعد وفات پا گئی 3 بیٹیاں زندگی چ فوت ہوئیاں میرے نبی نے انہاں دے کل 7 کیتے اہل سنت وال جماعت میں اگے جانا میرے مصطفیٰ دے 22 صحابہ میدان بدر وچ شہید ہوئے 70 صحابہ عہدے میدان چ شہید ہوئے
میرے نبی نے کسی دا عرس میلہ کیتا؟ کسی دے نام دے کنڈے بھرے؟ اور چلو انہاں 17 وچ 70 دے ایک پاسے رہ گئے، انہاں 17 وچ میرے مصطفیٰ دا ایک سکا چاچا حضرت حمزہ شہید ہویا رضی اللہ تعالی۔ احد دا میدان ہے، میرے مصطفیٰ دے سکے چاچے حضرت حمزہ رضی اللہ تعالی سید الشہداء دا لقب آیا، اور میرے مصطفیٰ دے چاچے نو شہید بڑی بے دردی نہ کیتا گیا، کن کٹ دیتے، ظالمہ نے نک کٹ دیتا، نبی دے چاچے دی زبان کٹ دیتی، مصطفیٰ دے چاچے حمزہ دا دل کٹ کے ہندا نے منہ چ پا کے دندا تھلے چبا دیتا، تے کن نک کٹ کے اپنے گل دا ہار بنا لیا۔ میرے آقا نو چاچے دی شہادت جدوں یاد آ جاندی اکھاں چوں آنسو جاری ہو جائے۔ اے ہندا ابو سفیان دی بیوی فتح مکہ دے دن مسلمان ہوندی ہے، ابو سفیان مسلمان ہوندا ہے، آقا دے سامنے ہوندی ہے، پوچھیا کون ہے؟ آقا میں معافیاں منگن واسطے آئی ہاں، نہ ہندا وا، میں تواڈے چاچا حمزہ دا دل چبڑ والی ہندا وا، آقا جو معافیاں منگن واسطے آئی ہاں۔ آقا فرماندے نے ہندا معافی تے دے دیتی ہے پر اکھا تو دور ہو جا، چاچا یاد آ گیا۔ میں رب دا واسطہ دے کے پوچھنا، اور میرے مصطفیٰ نے اپنے چاچے حمزہ دا کدی عرس میلہ منایا؟ کدی کل چالیے انہاں دی برسی منائی؟ اگر نہیں منائی، مصطفیٰ نے نہیں منائی، جیڑا دین ہے وہ مصطفیٰ ہے یا رب دا قرآن ہے یا صاحب قرآن ہے، خدا دا قرآن ہے، نبی دا فرمان ہے۔ اگر مصطفیٰ نہیں کیتے تے دین نہیں، جے دین نہیں، جے دین نہیں تے مردود ہے، جے مردود ہے تے میاں دین نہیں، جے دین ہے تے مردود ہے، اور جڑا مردود ہے وہ دین نہیں ہو سکتا۔ بات کھری دسی جائے گی، ٹنکے دی چوٹ دسی جائے گی۔ تو سارا دین یہ بنا رہے ہیں، اسی نشاندہی کریے تے گستاخ بن جاندے ہیں۔ آؤ سامنے ابو بکر صدیق آخو رضی اللہ تعالی، تینوں دسا کہ نبی دی سنت، مصطفیٰ دی حدیث دی اہمیت کیا، حیثیت کیا، مقام کیا، شان کیا، عظمت کیا، آ تینوں دسا۔ میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، احد دا میدان ہے، توجہ میری طرف رہے، فرمایا اے جڑے 50 بندے نے اتھے ڈٹے رہے، اے درہ نہیں چھڈنا، سانو پاویں رب فتح دے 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 پاویں شکست دے دے، جیسے بھی حالات ہوں، اور میرے صحابیوں تساں درہ چھڈنا، یہ قرآن چ لکھا ہے۔ جنگ گمشاندی ہوئی، لڑائی زوروں نال ہوئی، ہائے ہائے ربا تو بڑا سچا ہے، لڑائی ہوئی تے ہویا کی؟ اللہ نے میرے نبی تے میرے نبی دے یارانو فتح عطا کر دیتی۔ میدانی احد دی گل کر رہا، جدو فتح ہو گئی نا احد وچ، تو وہ 50 بندے سن نا، انہاں ویکھیا فتح ہو گئی ہے تے باقی سارے ساتھی سامان لٹتے نے، مال غنیمت لٹ رہے نے، اسی 50 اتھے کھلوتے رہیے۔ انہاں اپنے دل وچ یہ آکھیا کہ پیغمبر دا مقصد یہ سی کہ تسا اتوں ہلنا نہیں جب تک فتح نہ ہوئے، کوئی فیصلہ نہ ہوئے،
فیصلہ ہو گیا کہ ہن اسی بھی مال غنیمت جا کے لٹ لئیے. درہ چھڈ دتا. او بولو درہ. نبی دا فرمان یاد نہ رہا, درہ چھڑ دیتا. اے قرآن دسدا درہ جدو خالی ہو گیا, کافراں نے ویکھیا 50 بندے اتھے کوئی نہیں, انہاں پچھوں ہٹ کے چکر دے کے اس درے نو خالی پا کے تے مسلماناں تے حملہ کر دیتا. ایسا حملہ کر دیتا کہ نبی دے 70 صحابہ شہید ہو گئے. میرے نبی دے دند شہید ہو گئے, سر زخمی ہو گیا, بے ہوش ہو کے ٹوئے تے گر گئے. اور آسمانہ تو آواز آندی ہے تانوں فتح ہوئی سی, وہ نقصان پہنچیا ہے, اس واسطے پہنچیا کہ تساں نبی دی نافرمانی کیتی ہے. نبی دے کہے اتے ڈٹے رہے نہیں, نبی دے کہے تے ڈٹے رہے. سنو قرآن, سنو قرآن. ایک اور مقام آواز آتی ہے سب کے جاواں, مولا فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. آواز آتی ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ فَأُولَئِكَ هُمُ الفائزون. اور نہیں سمجھے, نہیں سمجھے, یہی صدقے جاواں, یہی سپارہ, یہی صورت ہے. آواز ایک اور مقام تے آن لگی ہے لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا قد یعلم اللہ الذین یتسللون منکم لواذا فلیحذر الذین یخالفون عن امرہ ان تصیبہم فتنۃ او یصیبہم عذاب علیم. ترجمہ کیے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ, اور انہاں لوکاں نوں نبی دی مخالفت تو ڈر کے رہنا چاہیے. ان تصیبہم فتنۃ او یصیبہم عذاب علیم. نبی دی مخالفت نہ کوئی فتنہ نہ پہنچ جائے, کوئی نقصان نہ ہو جائے, کوئی رب دا عذاب نہ آ جائے. پیغمبر دی مخالفت دی وجہ تو نقصان ہو سکتا, دنیا دا بھی ہو سکتا, بولو دین دا بھی. اللہ تعالی نقصانہ تو بچا کے رکھے. آ صحابہ دی ملاقات تینوں کراواں, انہاں دا عمل وکھاواں. اہل سنت والجماعت, اکھوں دسے نہ تے نان نوراں بی بی. جدو سنت نبی دی مننی نہیں, اہل سنت کہلوان دے کی مانے. اور ساڈا بابا سمسام اللہ دی قبر منور فرما, وہ آندا جدو سنت نبی دی مننی نہیں, اہل سنت کہلوان دے کی مانے. جدو قول صحابی دا نہیں مننا والجماعت صدوان دے کی مانے. میرے برادر وقت کافی ہو چکے ہیں, میں ان الفاظ تے اکتفا کردا.